مانو اور نکاح ہووے تے انج دا ہووے. اج ساڈے بڑے بڑے مذہبی لوگ جیڑے نے اور جدوں تک نچن ٹپن والے نہ آون اور نکاح ہی نہیں کر دے. اور جدوں تک شراب عام نہ ہووے تے اسی اپنیاں شادیاں نو شادی نہیں سمجھ دے. ساڈیاں شادیاں دے اوپر اور جدوں تک کنجر ناچ نہ لون ساڈے دل نو چین نہیں ملدا. اور ساڈیاں شادیاں تے اور جدوں تک گلوکار آ کے ناچ گانا نہ کرن ساڈے دل نو قرار نہیں ملدا. حضرت جی تسی آندے ہو اے سادہ نکاح کرو نا تے برادری والے سانوں کی کہن گے. اور نانا برادری دی پرواہ نہ کریا کر. میرے آقا دی سنت فرمایا نکاح نو آسان کرو آسان کرو. اج نکاح پڑھایا وے تے میرے نبی دی بیٹی تیار ہوئی ہے نا. اور سیدہ کائنات حضرت ام سلمہ بھی کھڑیاں نے, حضرت ماریا قبطیہ بھی کھڑیاں نے, حضرت ممونہ بھی کھڑیاں نے. اور سیدہ نکلن لگیاں نے حضرت ام سلمہ فرماندیاں نے ہائے کاش فاطمہ آج جا رہی ہیں آج تیری اماں خدیجہ زندہ ہوندی فاطمہ اماں ہوندی اسی تے تیرے نال بڑا پیار کرنی آواں اسی تے تیرے نال بڑی محبت کرنی آواں. اور جیڑا شفقت دا ہاتھ جمن والی ماں دا ہوندا وے اور جیڑا پیار ماں دا ہوندا وے. سیدہ فاطمہ ایک جگہ تے بیٹھیاں نے اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے. اور نوجوانوں جدوں بیٹی دی رخصتی دا بیلا ہوندا وے او منظر بڑا عجیب جہا ہوندا جے. سیدہ بیٹھ کے روئی جا رہیاں نے. انہاں نو پتہ ہے اور جنہاں نو خوشیاں دے موقعاں تے ماں باپ یاد آوندے نے. کئی نوجوان ایسے نے حضرت جی جدوں سی خوشیاں دا موقع ہوندا وے جان والے ماں باپ دا پیار یاد ہوندا وے. انج سیدہ فاطمہ بیٹھیاں نے ہجکی بج کے یہ رو رہیاں نے. رون دی آواز میرے نبی دے کان دے اندر پئیے. آقا علیہ السلام اندر تشریف لے آئے نے. فرمایا فاطمہ کی گل ہے. فرمایا بابا آج میں کروں جا رہی ہوں آج سارا کچھ موجود ہے میرے بابا. آج ماں دا سایہ کوئی نہیں آج میری اماں زندہ کوئی نہیں. اے دکھ اوئی جاندا جے جنہاں دے سر تو ماں باپ دا سایہ اٹھ گیا ہے. اور شام پئی تے ڈگر ویلا تے پنچھی کرانوں آئے. اور شام پئی تے ڈگر ویلا تے پنچھی کرانوں آئے. او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے. آئے توجہ کرنا دکھیے دی گل دکھیائی جانے تے سخیے نو کی خبراں پیارے جنہ دے موت نے مارے تک تک روم دے قبراں. میرے ابیرہ توجہ کرنا دراؤ. سیدہ بیٹھیاں نے تے اے سارے خوشیاں جیڑیاں نے غم دے اندر تبدیل ہو جاندیاں نے. میرے آقا فاطمہ دا ہاتھ پکڑے آقا فرمان دینے فاطمہ خدیجہ دا پیاری وکھڑا سینا فاطمہ خدیجہ دیاں وفاواں جدوں مینوں سارے مار دے سن تے خدیجہ میرے نال کھڑی ہو جاندی سی آندی سی سونے آؤ غم نہ کرے آجے اللہ دے نبی غم نہ کرے آجے اے سارے تواڈے خلاف نے خدیجہ تواڈے نال کھڑی ہے. اور مینوں تے او وقت یاد ہوندا وے جدوں مینوں سارے جھٹلاں دے سن خدیجہ میرے نال پیار کر دی رہی ہے اور خدیجہ میرے نال محبت کر دی رہی ہے. اور ٹر کے یار محبتاں والے تے لے گے نالی ہاسے اور دل نہیں لگدا انہیں یار محمد تے جائیے کیرے پاس
پاسے اے سیدہ فاطمہ میرے نبی نے رخصت کیتا وے اے نوجوانوں اے اگلی گل سنیا جے اے میں رستے دے اندر پر رہا سا ایک دن ایسا آیا وے سیدہ نے اپنا کردار نمایاں رکھیا اے بابا محمد دی تربیت عمل کیتا وے میرے نبی نو خبر ملیے آکھیا سونے آؤ تواڈی فاطمہ علی دے گھر دے اندر بڑی بیمار ہو گئیاں نے اے صحیح روایت سند دے نال مسند احمد دی روایت اج میرے آقا سیدہ دے گھر وال آئے نے دروازہ کھڑکایا وے تے میرے نبی نے اجازت لئیے میں صدقے قربان جاواں او کملی والے مرشدوں جن